بیٹیاں رحمتاں، بیٹیاں رحمتاں، بیٹیاں امانتاں، بیٹیاں خدا دی قسم اللہ پاک دی طرفوں رحمتاں نے رب بیٹیاں دے وے صبر کرو انہاں دی پرورش کرو صحیح مسلم دی حدیث سنو امام کائنات جناب محمد ذرا جا کے کو صلی اللہ علیہ وسلم باروں کہے واپسی آئے نے میری تیری اماں جان عائشہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا نے اماں جانا دیا نے سونیا اج عجیب جا واقعہ ویکھے عجیب جیاں گلاں ویکھیاں نے آقا فرماتے نے عائشہ گل کی ہے امی عائشہ دی سونیا ایک بی بی جیڑی بیوہ عورت ہے مسکین بی بی ہے ایک بی بی میرے کو لائی او دے سجے موڈے تے ایک یتیم بچی سی ایک کھبے موڈے تے ادھر میری طرف ویکھو خدا دی قسم ماواں دی محبت بھی رب نے بڑی عجیب بنائی اے مائیں انہیں سجے موڈے تے ایک بچی نو چکے ہیں کھبے موڈے تے دوسری بچی نو تردیاں امی عائشہ دے کول آگئی آندھیے نہیں اماں اللہ دا واسطائی بچیاں بھوکیاں نے کئی دنوں کے کچھ نہیں کھاتا بیٹیوں کے دکھ بیٹیاں دے دکھاں نے میں نو مجبور کر دیتا میں بیوہ عورتاں بے سہارا عورتاں اے میریاں یتیم بیٹیاں نہیں اے میریاں یتیم بچیاں نہیں اماں اللہ دا واسطہ ہی کچھ کھان واسطے دے دے حضرات خدا دی قسم بیٹیاں دے دکھ ماں باپ نو پریشان کر دیندے نے ماں باپ نو روا دیندے نے ادھر میری طرف دیکھو او ماں جیڑی بچیاں دا کلا سہارا ہے سردہ سائیں فوت ہو جائے بچیاں پیچھے یتیم ہون تے در در دیاں ٹھوکراں کھان خدا دی قسم و دکھی ماں تے دکھی بیٹیاں ان دیاں داستانہ بھی بڑیاں عجیب نے حضرات بنگلہ دیش دی بی بی ایک بنگلہ دیش دی بی بی 2005 دا واقعہ ہے خامد فوت ہو گیا کوئی رب نے بیٹی دیتی ہے غربتاں انیاں نے غربتاں انیاں اخبار نے لکھیا کرے کھان واسطے کچھ نہیں مزدوری نہیں مل دی بچی دی پرورش نہیں ہو رہی اے بی بی ایک دن آندی ہے لوگ کو میں اپنی آنکھ بیچنا چاہنی ہاں میں اپنی آنکھ بیچنا چاہنی ہاں لوکاں پوچھیا نمائے گل کی ہے نمائے گل کی ہے آنکھ نو کیوں بیچنا چاہنی ہے رو کے آندی ہے رو کے آنسو بہا کے آندی ہے خامد فوت ہو گیا میں دکھی ماواں ایک میری بیٹی ہے اون دے دکھ اون دی بیماری اون دی پریشانی اون دی بھوک میں برداشت نہیں کر سکتی اپنی بیٹی دی پرورش لئی میں اپنی آنکھ بیچنا چاہنی ہاں ہائے میرے اللہ خدا دی قسم بیٹیاں دے دکھ ماں باپ نو اتھوں تک مجبور کر دیندے نے میں صحیح مسلم دی روایت پیش کر رہے ہیں امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نو امی عائشہ دی سنیا او بی بی دو بچیاں نیچے اتاریاں میں نو آندی ہے نی اماں نی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نی مائے میریاں بچیاں پکیاں نے کئی دن ہو گئے کچھ لبا نہیں اللہ دا واسطہ ہی کچھ کھان واسطے دے دے امی عائشہ دی سنیا میں گھر دے اندر تلاش کیتا کچھ نہیں ملا صرف 2 کھجوراں تو علاوہ ہائے میرے اللہ سمندری والے ہو اے پیغمبر دا گھر نبی پاک دا گھر سوائے 2 کھجوراں تو کچھ نہیں لبا امی عائشہ 2 کھجوراں لے کے آئی اس بی بی بلکہ ایک روایت اندر ہوندہ 3 کھجوراں بیٹیاں 2 نے کھجوراں 3 نے 3 کھجوراں لے کے آئی اس بی بی نو پکڑا دیتیاں نے امی عائشہ دی سونے میں منظر بھی نہیں ہے اس بی بی نے ایک کھجور ایک بیٹی نو دے دیتی ہے دوجی کھجور دوجی بیٹی نو دونوں نو ایک ایک تقسیم کر کے تیسری کھجور اپنے منہ دی طرف اٹھائیے بیٹیاں نے جلدی نال اپنی کھجوراں منہ اندر پا کے آندیاں نی مائے بھوک بڑی لگی ہے نی اماں اے کھجور بھی سانوں دے دے
خدا دی قسم لوگو ایک گپ نہیں، صحیح مسلم دی روایت ہے، امی ایشا منظر دیندی ہے، اے دکھی ماں دکھی بیٹیاں، حضرات مجبور بیٹیاں، انہاں نو ویکھیا ماں نے جڑی کھجور اپنے منہ اندر پانا چاہتی ہے، او کھجور انہاں دونوں بیٹیاں نو تقسیم کر کے دے دیتی ہے۔ جدوں بچیاں نے کھجور کھا لئی، امی ایشا دی سونیا اے ماں دونوں بچیاں نو موڈیاں تے چکیا، ایک نو اس کندھے تے چکیا، دوجی نو دوجے کندھے تے چکیا، تے لے کے تر جاندی ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم سنی جاندے نے، میرے پیغمبر دی اکھاں جو آنسو نکل پے۔ خدا دی قسم ماں دی محبت بھی بڑی عجیب ہے۔ لوگوں ایک میم ماں والی، ایک میم محمد والی، ایک میم مکے والی، ایک میم موت والی، ایک میم مدینے والی، ایک میم محبت والی ہے، ساریاں میماں نے، پر خدا دی قسم لوگوں اس میم دے کیا کہنے جڑی ماں دے اندر میم ہے، محمد والی میم اندر اللہ پاک نے امت دا درد رکھیا لوگو، ماں والی میم اندر اللہ پاک نے اولاد دا درد رکھیا۔ زندہ میں تے قدر کریا کرو، دکھ دنیا دے گھیرا لین دے پا ماوا جدوں مر جاندیاں، دکھ دنیا دے گھیرا لین دے پا ماوا جدوں مر جاندیاں، کوئی کہندا نہیں او پوت گھر آ ماوا جدوں مر جاندیاں، اپنی ماوا والی ٹھنڈ کون پاندا اے، منہ متھا چوم کے دے سینے کون لاندا اے، کون منگ دے مگروں دعا ماوا جدوں مر جاندیاں، اپنے پرائے سارے مکھ موڑ لیندے نے، سمجھ یتیم سارے دل توڑ دیندے نے، رہندے دل وچ دل والے چاہ ماوا جدوں مر جاندیاں، ماوا جدوں مر جاندیاں، کوئی کہندا نہیں او پوت گھر آ ماوا جدوں مر جاندیاں، ماں جڑی دونوں بیٹیاں نو کھجوراں کھلائیاں لے کے تر پئی، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دکھاں بری داستان سنی، میرے آقا نے امی عائشہ صدیقہ مومنہ دی ماں عائشہ رضی اللہ تعالی عنہ دے کولوں ایک مسکین بیوہ عورت دی کہانی سنی، میرے تیرے مرشد پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، ادھر میری طرف دیکھو توجہ نہ ہٹاؤ، میرے تیرے مرشد پاک فرماندے نے عائشہ جس ماں نو جن ماپیاں نو انج کر کے تھیاں دے متعلق سمایا گیا، ماں پہ صبر کر دینے، آقا فرماندے نے جیڑا عمل بیٹیاں نال محبت والا عمل اس ماں نے پیش کیتا ہے، ان دے بدلے اللہ پاک نے اس بیوہ عورت نو جنت عطا کر دیتی ہے۔ آقا فرماندے نے جنت دا داخلہ عطا کر دیتا ہے، اللہ پاک نے جہنم تو آزاد کر دیتا ہے۔ ادھر میری طرف دیکھیا جے حضرات، گل ذرا محبت نہ سنو، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بیٹیاں نال ماں نے پیار کیتا ہے، اللہ پاک نے جہنم تو آزاد کر دیتا، جنت دا داخلہ عطا کر دیتا۔ میاں آؤ میں گزارش کرنا چاہنا، بیٹیاں دے دکھ بیٹیاں دے
صدمے بیٹیاں دے ٹکڑے خدا دی قسم جنہاں نو رب نے دتیاں نے ادھروں ایک آیا آندا حضرت جی میری بیٹی بڑی دکھی ہے دعا کر دیا جے حضرات ایک ادھروں آیا ایک ماں آئی مینوں آندی حضرت جی بیٹی نو وے آیا بڑے جاواں نال اگوں میرا دماد نشئی نکلیا او نشہ کردا ہے بیٹی بڑی دکھی ہے حضرت جی دعا کرنا اللہ میری دکھی بیٹی دے مقدر جنگے بنائے ایک ادھروں آیا آندا حضرت جی میرا دماد فوت ہو گیا میری بیٹی دا خاوند فوت ہو گیا نکے نکے بچے نے او بیچاری بڑی دکھی ہے دعا کرنا اللہ دکھ دور کرے ایک ادھروں آیا آندا میری بیٹی نو طلاق ہو گئی ہے خدا دی قسم لوگ کو دھیاں بھی رب دیندا ہے انہاں دے مقدر بھی رب بنا بیٹیاں بھی رب دیندا ہے بولو انہاں دے نصیب کون بناندا ہے بیٹیاں بھی رب دیندا ہے انہاں دے مقدر بھی اللہ ذوالجلال بناندا ہے خدا دی قسم کئی دروں آیا آندا تینوں طلاق ہو گئی ہے خدا دی قسم بڑے بڑے عجیب دیکھے ایک بیٹی دا خاوند فوت ہو گیا او بیوہ ہو کے بہ گئی دوجی نو طلاق ہو گئی تیسری بیمار ہے خدا دی قسم خاندان دے خاندان انہاں دکھاں دے اندر مبتلا نے عرشاں دے شاہ بیٹیاں دے دکھاں تو محفوظ کر لے اے میرے اللہ بیٹیاں دے صدمیاں تو محفوظ فرما